الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا نبی اللہ۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ۔ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا نعمت اللہ۔ لب پہ صلی اللہ کے ترانے، لب پہ صلی اللہ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں، یہ ہوا یہ فضا کہہ رہی ہے، یہ ہوا یہ فضا کہہ رہی ہے، آقا تشریف لائے ہوئے ہیں، یہ ہوا یہ فضا کہہ رہی ہے، سارے مل کے آکھو یہ ہوا یہ کہہ رہی ہے، آقا تشریف لائے، ہر سو چرچا ہے خیر الورا کا، جشن میلاد ہے مصطفیٰ کا، نور ہے یہ حبیب خدا کا، راستے جگمگائے ہوئے ہیں، نور ہے یہ حبیب خدا کا، راستے جگمگائے ہوئے ہیں، عظمتوں کے نگینے جڑے ہیں، عظمتوں کے نگینے جڑے ہیں، نام نبیوں کے بے شک بڑے ہیں، مقتدی بن کے پیچھے کھڑے ہیں، وہ جو پہلے سے آئے ہوئے ہیں،
مقتدی بن کے پیچھے کھڑے ہیں، وہ جو پہلے سے آئے ہوئے ہیں، لب پہ صلی اللہ کے ترانے اشکی آنکھوں میں آئے ہوئے ہیں۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا و بعد آقا نامدار مدنی تاجدار سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات گرامی، اج دے جمعۃ المبارک دے اندر حسین کائنات نبی حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ السلام آپ دا ذکر پاک کیتا جائے گا۔ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں مینوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، کچھ ماہ پہلے حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ السلام دا ذکر پاک جناب دے گوش گزار کیتا سی۔ میں ایک جملہ اس پچھلے جمعہ جتھے میں چھوڑیا سی، چوتھا جمعہ المبارک، انہوں نال ملان دے آیا پھر آج دے جمعہ المبارک دا سلسلہ آگے چلاواں گے۔ حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ السلام آپ جیل دے اندر تشریف فرما سن۔ کتھے؟ جیل دے اندر، اور اللہ دے نبی نے جیل دے اندر جا کے ایسی تبلیغ فرمائی کہ جیل دے اندر رہنے والے مدتاں تو جڑے عادی مجرم بن چکے سن، جرم کرنا، سزا پانی، پھر رہا ہو کے چلے جانا، پھر جرم کرنا، پھر آ جانا، جڑے مدتاں تو عادی سن جرم کرنے دے، جدوں حضرت سیدنا یوسف علیہ السلام دی معیت وچ آئے، اللہ دے نبی نے ایسا کرم فرمایا، ایسی تبلیغ فرمائی کہ سچے تے پکے مومن بن گئے ہو بھی سارے۔ ساڑھے ایک جملہ بولیا جاندہ او یار جویں دا ماحول ہوئے بندے نو انج دا وچ رچ بس جانا چاہیے۔ اللہ دے نبی نے جیل دے وچ جا کے انہاں والا رنگ اپنے تے نہیں چڑھن دیتا بلکہ اپنا رنگ انہاں تے چاڑ چھڑیا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام جیل دے اندر زندگی گزار رہے ہیں اور 12 سال دا عرصہ اللہ دے نبی نے جیل دے اندر گزاریا۔ کتنا؟ 12 سال۔ اور یہ تو یہ بھی پتا چلیا کہ جیلہ دے اندر ہمیشہ مجرم ہی نہیں جاندے، کدی کدی حسین کائنات ورگا نبی بھی جیل میں چلا جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور کتب تواریخ اور سیر والے نے لکھیا کہ جدوں حضرت یوسف علیہ السلام دے نال انہوں نے جیل دے اندر وقت گزارنا شروع کیتا نا قیدیاں نے، تو پھر کیفیت یہ ہو گئی کہ کچھ بندے ایسے سن جنہ دیاں سزاواں پوریاں ہو چکی ہیں سن، انہوں نے رہائی مل گئی، وہ باہر چلے گئے، تو باہر جا کے انہوں دا باہر دل ہی نہیں لگدا، باہر جا کے انہوں دا دل ہی نہیں لگدا، وہ پھر جیل دے وچ آ گئے۔ اللہ دے نبی نے فرمایا تسی تے اپنی سزا پوری کر کے پھر جیل وچ کیوں آئے ہو؟ انہوں نے کہا یا نبی اللہ سچی گل تے تواڈے تو بغیر ساڈا دل ہی نہیں لگیا۔
غلام فریدہ اوتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے. حضور ساڈا دل ہی نہیں سی لگدا سی پھر آ گیا. تو حضرت سیدنا یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام دا وقت جیل دے اندر گزردا جا رہا ہے. گزردیاں پھر جدو 12 سال پورے ہوئے، جدو حضرت یوسف علیہ السلام دی رہائی دا ویلا قریب آیا تو دیکھو اللہ تعالیٰ نے سبب کیسا پیدا فرمایا، کیسا سبب بنیا آپ دے جیل وچوں رہا ہونے دا. مفسرین نے لکھیا کہ جڑا بادشاہ وقت سی جدا نام سی ریان بن ولید، رات دا ٹائم ہے تو بادشاہ نے ایک خواب ویکھیا. کنے ویکھیا؟ کی ویکھیا؟ خواب دیکھیا. رات دا ٹائم بادشاہ اپنی چارپائی تے لیٹے ہے، سوتا ہے، تو بادشاہ نے خواب ویکھیا. جڑا خواب بادشاہ نے ویکھیا اللہ نے اس خواب نو بھی قرآن وچ نقل فرمایا. اس خواب نو بھی اللہ تعالیٰ نے قرآن پاک وچ نقل فرمایا. بادشاہ نے خواب دیکھیا تو ڈر گیا بادشاہ. جدو بادشاہ ڈریا نا تو ڈر کے قدم اٹھیا تو اٹھ کے اس ہاتھ ماریا. خادم آیا، جناب حکم. انہوں نے کہا جلدی کرو، نجومیاں نو بلاؤ، معبرین نو بلاؤ، علماء نو بلاؤ، جڑا جڑا بندہ خواباں دی تعبیر جاندا ہے سارے نو اکٹھیاں کر لو. انہوں نے کہا جناب صبح دن چڑھے گا تو پھر کر لیں گے، بلا لیں گے. انہوں نے کہا نہیں، دن پتہ نہیں کدوں چڑھنا ہے، میں نو تے پریشانی بڑی لگی، میں جیسا خواب ویک بیٹھا، میں نو خواب دی تعبیر چاہی دی، میں انہیں بلاؤ. جدو تعبیران دسن والے سارے آگئے، معبر جدو کٹھے ہو گئے، اللہ قرآن ارشاد فرماندہ ہے کہ بادشاہ وقت ریان ابن ولید نے انہاں سارے معبرین نو ویکھ کے جڑا جملہ بولیا اللہ نے اس جملے نو قرآن وچ نقل فرمایا. سارے محبت نہ بولیے ایک باری ذرا سبحان اللہ. اللہ دا قرآن میں جناب دے سامنے تلاوت کرن لگا تو آج چونکہ حسین کائنات نبی دا ذکر ہے اور سورہ یوسف ہے، پہلے جمعہ دی طرح انشاءاللہ آج بھی اللہ دا قرآن پڑھیں گے. محبت نہ بولیے ذرا سبحان اللہ. اللہ کریم فرماتا وقال الملک انی ارى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات الملأ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون. بادشاہ دا میں بڑا عجیب خواب ویکھیا. بادشاہ کی ویکھی؟ انہیں کہا میں ویکھیا ہے کہ 7 صحت مند گاواں کنیاں کی گاواں، صحت مند گاواں تے 7 دبلیاں پتلیاں گاواں، مریڑیاں جیاں ماڑیاں جیاں او گاواں. میں انہوں نے دیکھیا جڑیاں صحت مند گاواں نے نا انہوں نے جڑیاں ماڑیاں گاواں نے نا انہوں نے کھان نہیں. ماڑیاں گاواں تگڑیاں گاواں نو جڑیاں موٹیاں تازیاں نے انہوں نے کھا رہی ہیں. اور میں 7 صحت مند سٹے ویکھے، صحت مند سٹے اور 7 خشک سٹے ویکھے. تے میں ویکھیا جڑے خشک سٹے نے نا انہاں سٹیاں نے صحت مند سٹیاں نو اپنی لپیٹ وچ لینا شروع کر دیتا. میں ایک خواب دیکھیا تو میں بڑا پریشان ہاں. تے بادشاہ بول کے آندا یا ایھا الملأ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون. اے میرے درباریو میں خواب ویکھیا، جے تسی خواباں دی تعبیر دسن والے تے میرے اس خواب دی تعبیر بھی دسو. دسو اس خواب دی تعبیر کی ہے. سارے نجومیاں وہ جو وہ اپنے انہاں دے ہے سن سلسلے
وہ کوڑیاں سٹ کے انہوں نے بہ کے سارے انج گول دائرے وچ بہ گئے انہوں نے سٹیاں کوڑیاں پورے اپنے ساتھ پورے لائے سارے سر مار دیتا انہوں نے کہا نہیں یہ کوئی خواب شاب نہیں ایویں میں ذہن دا ایک خیال ہے اور کچھ بھی نہیں جڑا جملہ انہوں معبرین نے بولیا اللہ نے اس جملے نے بھی قرآن وچ لکھیا واقعہ بھی ہے قرآن پاک دا ہے پر قرآن پڑھ کے سنائیے تے ہور چاسے ویسے میں نو زبانی انج بھی آندا ہے لیکن جیڑی گل قرآن نالے پھر قرآن تے قرآن ہویا نالے پڑھن دا ثواب نالے سنن دا ثواب تے نالے اے ویڈیو بن رہی ہے اے جد تک لوگ سندے رہن گے مینوں بھی ثواب ہوندا رہے گا نال نال تانوں بھی ثواب ہوندا رہے گا محبت نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ بادشاہ نے آکھیا دسو میرے اس خواب دی تعبیر کی ہے سارے معبراں نے اکٹھے آئے کہ فیصلہ کیتا جیڑا جواب سارے معبرین نے دیتا اللہ نے انہاں دا جواب بھی قرآن اچ نقل فرمایا اللہ فرمایا قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین بادشاہ ایک خواب پریشان نے اسی پریشان خواباں دیاں تعبیراں نہیں جان دے انہاں خواباں دیاں تعبیراں اسی نہیں جان دے سانو نہیں پتہ اے خواب کی ہے اے دا مطلب کی ہے جدو سارے معبرین جواب دے گئے انہیں آکھیا سانو انہاں خواباں دیاں تعبیراں دا نہیں علم جدو سب معبرین جواب دے گئے اللہ قرآن فرماتا ہے وقال الذی نجا منہما وادکر بعد امت انا انبئکم بتأویلہ فارسلوا اللہ فرماتا ہے او بندہ جنہوں حضرت یوسف علیہ السلام دی خواب دسن دی وجہ تو اللہ نے جیل وچوں نجات عطا فرمائی سی نا او بادشاہ دا ساکی جنہوں حضرت یوسف علیہ السلام نے فرمایا سی کہ توں جڑا خواب میں نے دسیا اس خواب دی تعبیر ہے کہ توں رہا ہو جائے گا تے جا کے پھر بادشاہ دا ساکی بن جائے گا جدوں اس بادشاہ دے کول کھلوتے ہیں اس ساکی نے ویکھیا نا کہ سارے معبر جواب دے گئے او دے ذہن وچ خیال آیا انہیں کہ او ہو یار میں بھی کڈا احسان فراموش بندہ یوسف نے تے جڑی خواب دی تعبیر میں نو دسی سی بالکل لفظ بلفظ حرف بحرف پوری ہوئی سی تے میں کڈا احسان فراموش ہاں جدوں میں اتھوں آیا سا تے انہیں میں نو آکھیا بھی سی اذکرنی عند ربک وہ اپنے بادشاہ کے جا کے میرا بھی ذکر کریں میں بے قصور بیٹھا ہے تھے وہ ہوئے میں نو تے یاد ہی نہیں رہا فوری بولیا بول کے کی آکھن لگا آندہ جناب منو تسی اجازت دیو تو آڈے خواب دی تعبیر میں پوچھ کے ہونا تو آڈے خواب دی تعبیر میں پوچھ کے ہونا انہیں کہا کتوں آندہ انا انبئکم بتأویلہ فارسلون آندہ تو آڈے خواب دی تعبیر میں پوچھ کے ہونا بس منو جان دی اجازت دیو بادشاہ نے آکھا کتھے جانا ہی آندہ منو جیل اچھ جان دی اجازت دیو بادشاہ حیران ہو کیا کھن لگا جیل وچوں خواب دی تعبیر پوچھ کے ہونی ہے انہوں نے کہا جی جناب جیل وچوں بادشاہ نے وہ جیل چیڑا کیڑا عالم ہے جیل چیڑا کیڑا معبر ہے جڑا تینوں ایڈے عجیب خواب دی تعبیر دسے گا جتھے سارے معبر جواب دے گئے جدو بادشاہ اتنا جملہ بولے آنا جڑا سی نا ساکی بول کے آندہ بادشاہ باقی گلاں تو میرے تے رہن دے تے چوکھیاں گلاں نہ پوچھ میں جڑا ٹائم جیل وچ گزار کے آیا نا جیل وچ جڑا معبر ہے نا انہیں جدوں جڑی زبانی چو جو گل کیتی ہے نا اللہ نے ہمیں پوری فرما چھڑیا بس تو اجازت دے میں گیا دے آیا بادشاہ نے آکھا میں نو خواب دی تعبیر چاہی دیئے جا چلا جا وہ سرکاری سواری لے کے تیزی دے نال چل دیاں جیل چایا کئی سالہ تو بعد جدو ضرورت پئی تے پھر آ گیا کئی ہوندے نا کدی کوئی اوکھا ٹائم لنگ جائے
جو بندہ اوکھے ٹائم وچ اونوں کڈ دے تے پرت کے پتہ ہی نہیں پوچھنا تے جدوں پھر ضرورت پوے تے پھر آ جانا یار کی حال چال ہے تیرا مطلبی لوگ مطلب پرست لوگ جدوں اج پھر مطلب تے گل آئی نا تے پھر آ گیا تے آ کے جڑا اس جملہ جناب یوسف نو بولیا اللہ نے اس جملے نو بھی قرآن وچ نقل فرما چھڑیا سارے محبت نال ایک باری اونچی ساری ہاتھ بلند کر کے ذرا سبحان اللہ تے آکھو ماشاءاللہ پھر بولیے ذرا ایک باری سبحان اللہ اللہ کریم فرماندا ہے جدوں ساکی دوبارہ جیل دے اندر آیا ہے جناب سیدنا یوسف علیہ السلام دے کول آیا جناب یوسف علیہ السلام نو آ کے کہنے لگا آندا یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات سمان یاکلہن 7 عجاف و7 سبلات خضر وأخر یابسات لعلی ارجع إلى الناس لعلهم يعلمون یوسف ایھا الصدیق ایھا الصدیق انا یوسف اے سچے انسان اے یوسف اے صدیق اے سچے بندے افتینا جناب منو اے دسو یوسف علیہ السلام نے نہیں فرمایا آج مطلب پیائی تے پھر آگئے انج نہیں فرمایا آپ نے فرمایا کی گل ہے بھائی ساکی خیر تے آج کیویں آئے ہیں آندا جناب منو اس خواب دی تعبیر چاہیے دی ذرا منو اس خواب دی تعبیر دسو اللہ دے نبی نے فرمایا دس کیڑی خواب ہے آدھا جناب خواب ہے کہ بادشاہ نے خواب تکیا ہے 7 صحت مند گاواں نے 7 دبلیاں پتلیاں گاواں نے تے دبلیاں پتلیاں گاواں صحت مند گاواں نو کھاندیاں نے 7 صحت مند سٹے نے تے 7 خشک سٹے نے خشک سٹیاں نے صحت مند سٹیاں نو ولیٹ لے آئے جناب میں تھوڑی بارگاہ وچ آیا واں مینوں اس خواب دی تعبیر دسو اس خواب دی تعبیر دسو تاکہ میں اے خواب جا کے تعبیر اے بادشاہ نو دساں تے لوکاں نو بھی پتہ لگ جائے گا کہ تسی کڈے وڈے عالم ہو اللہ نے تھانو کنا علم عطا فرمایا ہویا حضرت سیدنا یوسف علیہ السلام آپ نے فرمایا سونا بھائی اللہ دیا بندیا فرمایا جڑا تو خواب ویکھیا ہے 7 صحت مند گاواں تے 7 دبلیاں پتلیاں گاواں 7 صحت مند سٹے تے 7 خشک سٹے فرمایا 7 موٹیاں گاواں تے 7 صحت مند سٹیاں تو مراد ہے 7 سال دے اندر بڑی بارش ہوئے گی 7 سالاں دے اندر بڑی بارش ہوئے گی زمین تے بڑا اناج اگے گا تے 7 پتلیاں گاواں تے 7 خشک سٹیاں تو مراد ہے 7 سال قحط پہ جائے گا بارش نہیں ہوئے گی 7 سال خوشحالی دے ہونگے 7 سال قحط سالی دے ہونگے آپ نے فرمایا گل سن تینوں خواب دی تعبیر بھی دسی ہے کہ ہن اگلی گل سن اس قحط تو بچن دا طریقہ بھی دس دینا وا اے نہیں فرمایا کہ بس خواب تو پوچھی تو تینوں دس دیتی جا نا فرمایا میں اللہ دا نبی ہاں سن جڑی مشکل تساں پڑھنا ہے اس مشکل وچوں نکلن دا حل بھی تینوں دسنا وا آپ نے فرمایا جا جا کے بادشاہ نو آخ اکی قال تذرعون 7 سنین دعبا فما حسدتم فذروه فی سنبله الا قلیلا مما تأکلون فرمایا تسی انج کرو 7 سال تک کاشت کرو خوب کاشت کرو تے فرمایا کاشت کرو تے کچھ او دے وچوں کھاؤ بھی تے کچھ حصہ جڑا نا انہوں بچا کے رکھو کچھ حصہ
کہ آپ نے فرمایا گندم نو بچان دا طریقہ ہے وے کہ گندم سٹیاں سمیت رکھیا جائے، سٹیاں دے وچ روے. کہندا جی ادی وجہ؟ فرمایا جے سٹیاں وچوں کڈ لئی تے انہوں کون لگ جانا جائے. فرمایا انہوں سیوخ کی آندے ہو کون آندے ہو نا کون لگ جانا جائے کہ یہ سٹیاں دے وچ رہے گا دانا تے انہوں کچھ نہیں ہوئے گا، محفوظ رہے گا. تھوڑا تھوڑا کھاندے رہے ہو، باقی جڑا گوداماں وچ رکھ دے رہو، خراب نہیں ہوئے گی. آپ نے فرمایا 7 سال تک تسی کرو زراعت، 7 سال تک زراعت کرو، کاشت کرو. آپ نے فرمایا ثم یأتی من بعد ذالک 7 شداد یأکلن ما قدمتم لہن الا قلیلا مما تحسنون. فرمایا 7 سال دے ہونگیاں بڑیاں بارشاں، پر سنو 7 سالہ تو بعد پھر 7 سال آ جانے جو بڑے سخت تنگ دستی دے قحط سالی دے. فرمایا او دے وچ جڑا تسی 7 پہلے سالاں وچ ذخیرہ جمع کر کے رکھنا ہے نا، او دے وچوں تھوڑا تھوڑا کڈ کے کھاندے رہے 7 سالاں دے اندر. آپ نے فرمایا پھر اگلی گل بھی دساں، جدو 7 سال قید دے مک جان گے پھر کی ہوئے گا؟ اچھا ویسے منو نہیں پتا علم غیب کیڑی شے دا نام ہے. اجے گلاں ساریاں اے واقعات سارے ہونے نے، آندے نے جی کل کی ہونا ہے کسے نو نہیں پتا. میں کیا قرآن تے پڑھ ذرا، قرآن تے پڑھ. جو 7 سال پھر 7 سال بعد 14 سال بعد جڑے واقعات ہونے نے قرآن دس دے آ پیا. اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام نے 14 سال پہلے ہی سارے خبران دے چھڑیاں. چلو قید آوے گا یا پہلے بارشاں ہونگیاں پھر قید آئے گا، اس تو بعد کی ہونا اللہ دے نبی نے دا بھی ذکر قرآن بیان فرمایا، اللہ نے اس نے بھی نقل فرمایا. اللہ کریم فرمانا ہے پھر جناب یوسف علیہ السلام نے فرمایا ثم یأتی من بعد ذالک عام فیہ یغاث الناس وفیہ یعصرون. فرمایا سن لو جدو 7 سال قحط دے مک جان گے، فرمایا پھر 1 سال انہ تو بعد 7 قید سالہ تو بعد فرمایا 1 سال پورا پھر انج ہوئے گا رج کے می پین گے، رج کے بارشاں ہونگیاں، رج کے بارشاں ہونگیاں، زمین سبزہ اگائے گی. فرمایا تسی رس بھی نچوڑو گے. اللہ دے نبی نے جدو ایک خواب دی تعبیر بیان فرمائی، تعبیر بیان کرنے تو بعد اللہ دے نبی نے جدو حالات نہ نپٹنے دا طریقہ بھی دسیا ہے تے او ساکی کہندا حضور تھوڑی بڑی مہربانی. اٹھ کے بادشاہ دے کول آیا، جدو آ کے بادشاہ نو ساری خواب دی تعبیر دسی ہے. بادشاہ ہکا بکا رہ گیا، حیران ہو کے آنکھن لگا. آندہ جیل دی اندر ایڈی تعبیر بیان کرنے والا بندہ، ایڈا عظیم معبر، ایڈا عظیم انسان او جیل وچ کیوں ڈکیا جے؟ بادشاہ بول کے آندہ وقال الملک اتونی بہی. بادشاہ آنکھن لگا جا جلدی کر، جن نے ایک خواب دی تعبیر دسی ہے جا اس بندے نو میرے کول بلا کے لیا، جلدی کر اس بندے نو میرے کول بلا کے لے کیا. اللہ فرماتا فلما الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت. ذرا ایتھے
اپنے آپ کو ذرا رکھ کے ویکھنا اس منزل تے ذرا تسی اپنے آپ کو رکھ کے ویکھنا 12 سال دی قید ہوئے تے 12 سال تو بعد بادشاہ آکھے انہوں کڈ لے آؤ جیل چوں تو آڈے میرے تک اطلاع پہنچی اسی تے چھالا مار دے جانا شکر ہے جان چھٹی جیل تو پر صدقے جاواں اللہ دے نبی دے حوصلے تو بادشاہ نے آکھا بلا کے لے آؤ جدو ساکی آئے نا آکھا نا جناب مبارک ہوئے تو آڈی قید دی صدا مگی آؤ میرے نال اللہ دے نبی نے کی فرمایا فرمایا ارجع الى ربک فرمایا جا اپنے بادشاہ دے کول تے جا کے انہوں پہلے کہے ما فسأل ہو انہوں جا کے کہے سوال کر انہوں دے کولو پوچھ ما بال النسوات اللتی قطان ایدیہن ان ربی بکیدہن علیم جا کے بادشاہ نو پوچھ منو پھر بارے تو کڈی پہلا انہاں بیبیاں نو تے پوچھ جنہاں منو ویکھ کے ہاتھ کٹے سن ہائے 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 پہلا جا کے بادشاہ نو کہے وہ بیبیاں والا معاملہ حل کرا اللہ دے نبی نے یہ کیوں فرمایا اگر میں انجی جیلی چو باہر نکل گیا نا تے جننے منہ ہونے نے انہیاں گلاں ہونیاں کسے آکھنا ہے یوسف جھوٹا سی کسے آکھنا ہے یوسف سچا سی اللہ دے نبی فرمایا میں انی دیر تک اتھوں نکلنا نہیں جب تک مسئلہ بالکل واضح نہ ہو جائے فرمایا جا کے بادشاہ نو کہے بادشاہ سلامت تحقیق کراؤ اس مسئلے دی وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ اونا بیبیاں دا مسئلہ جنہاں نے منو ویکھ کے اپنی انگلاں کٹ لیاں سن ان ربی بکیدہن علیم بادشاہ تینو تینا بیبیاں دے مکر دا پتہ نہیں پر جس رب دا میں بندہ وہ سارے مکران نو جانن والا ہے وہ خوب جاندا ہے نا لوکاں دے مکران نو فرمایا جا کے بادشاہ نو کہے پہلے تحقیق کراؤ ساکی واپس آ گیا جناب اس بندے نے انکار کیتا ہوندہ جی میں نہیں آنا میں نہیں نکلنا چاہتا کیوں جی وہ آندہ پہلا انہاں بیبیاں نو بلا کے تحقیق کرو وہ واقعہ کی سی ریان ابن ولید نے حکم جاری کیتا انہاں کیا عزیز مصر نو بلاؤ عزیز مصر قطفیر نو بلایا گیا او دی بیوی زلیخا نو بلاؤ زلیخا آ گئی او وزیران دیا بیبیاں بھی بلاؤ جنہاں نے یوسف نو ویکھ کے انگلاں کٹیاں سن اور ریان ابن ولید دا دربار وزیران دیا بیبیاں بھی کھڑیاں نے وزیر مشیر انہاں دیا بیبیاں سامنے کھڑیاں نے ریان ابن ولید دا دربار دے اندر ریان ابن ولید نے بول کے کیا ہاں بھائی دسو یوسف دے بارے تہاڈا کی خیال ہے اللہ اکبر سارے ایک باری محبت نہ لاکھو ذرا سبحان اللہ یوسف دے بارے تسی کی کہنی ہو قرآن اللہ دا سورہ یوسف آیت نمبر 51 ہے اللہ کریم ارشاد فرماندہ جدو اس دربار بادشاہ نے آکھیا دوستو یوسف دے بارے تہاڈا کی خیال ہے ساریاں بیبیاں یک آواز ہو کے بولیاں جڑا جملہ انہاں بیبیاں نے بولیا اللہ نے اس جملے نے بھی قرآن وچ نقل فرما چھڑیا اللہ دے بندیاں دی پاکیزگی دا اعلان سی نا اللہ نے اس جملے نے بھی قرآن وچ نقل فرمایا اللہ کریم فرماندہ ساریاں بیبیاں بولیاں ساریاں بولے کیا نے قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ ساریاں بیبیاں ایک آواز ہو کے بولیاں آندیاں نے بادشاہ اللہ دی قسم ہے حَاشَ لِلَّهِ اللہ دی قسم ہے ما علمنا علیہ من سو بادشاہ سچی گلتے ایوے اساں یوسف دے وچ ایک رائی دے دانے دے برابر بھی عیب نہیں ویکھیا اساں یوسف دی اندر ایک رائی دے دانے دے برابر بھی اساں عیب نہیں ویکھیا اے بادشاہ اے یوسف بالکل سچا ہے اے یوسف بالکل سچا ہے اے زلیخا جھوٹی ہے اللہ فرماتا ہے جدوں زلیخا نے سارے دربار دا ماحول بدلیا ویکھیا تے زلیخا نو سمجھ لگ گئی اج تے میری بدنامی ہو گئی بھرے دربار دے اندر اللہ فرماتا ہے قالت امرأۃ العزیز الآن حس حس
الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین۔ زلیخا بول کے آندھی ہے، آندھی بادشاہ الان حس الحق کا، بادشاہ آج دے دن حق ہو گیا، حق بالکل صاف ہو گیا، واضح ہو گیا۔ انا راودته عن نفسه، بادشاہ یوسف دا قصور نہیں ورگلایا، ورگلان دی کوشش میں ہی کیتی سی، یوسف سچا ہے۔ وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ، میں ورگلان دی کوشش کیتی سی، پر بادشاہ یوسف اپنا دامن بچا کے میرے کو نکل گیا، یوسف سچا ہی۔ اللہ اکبر۔ مفسرین کے اندر جدوں بادشاہ ریان ابن ولید نے اتنا جملہ سنیا نا کہ واقعی زلیخا جھوٹی ہے اور عزیز مصر نے یوسف دے اتے ظلم کر دیا، انہوں جیل بھیج دیتا ہے، انہیں پھر سپاہی بھیجے، انہیں کہا جاؤ یوسف دے کول، تو یوسف نے جا کے آکھو کہ یوسف تیری برات بالکل ہو گئی، تو پاک صاف نکلے ہیں، تیرے تے کوئی جرم ثابت نہیں کر سکیا، تو بالکل سچے ہیں، تو یوسف آ جاؤ بار۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دے کول جدو سپاہی آئے نا، آ کے گل کی تھی، یوسف تو انو مبارک ہوئے، فرمایا خیر مبارک کا دیا مبارکاں دے رہے ہو؟ بادشاہ آج زلیخا نے پرے دربار ہی اقرار کر لیا ہے کہ یوسف سچا ہے۔ اللہ ہوں حضرت یوسف علیہ السلام دا جواب سننا، آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا او سپاہیا سن، ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین۔ فرمایا میں اس واسطے گل کیتی ہے، اس واسطے ایک کم کیتا ہے تاکہ عزیز مصر نو پتہ لگ جائے یوسف نے تیرے گھر والے نال خیانت نہیں کیتی۔ اے میں سارا معاملہ اس واسطے کیتا ہے تاکہ تینوں پتہ لگ جائے کہ یوسف نے تیرے گھر وچ خیانت نہیں کیتی۔ اگو آپ نے جڑا جملہ ارشاد فرمایا، 13واں سپارہ اتھو شروع ہوتا ہے، 13واں سپارہ۔ اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام نے فرمایا سن، فرمایا وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي إِنَّ رَبِّي غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا میں اپنے نفس دی برات دا دعویٰ نہیں کردا، فرمایا میں اپنے نفس دی برات دا دعویٰ نہیں کردا، فرمایا نفس تے حکم دیندہ بندے نو برائی دا، پر بچدا او یہ جدے تے رب رحم کرے، اللہ ما رحم ربی، جدے تے رب رحم کرے اوہی بچدا ہے۔ تے آپ نے فرمایا سن، ان ربی غفور الرحیم، فرمایا میرا رب بخشن والا بھی ہے تے رحم فرمانے والا بھی ہے۔ حضرت یوسف علیہ السلام نے جو جملہ بولیا نا، وہ اٹھ کے پھر واپس چلا گیا۔ آپ نے فرمایا جا کے بادشاہ نو بھی دس تے عزیز مصر نو بھی دس کہ ایس واسطے یوسف نہیں سی آیا پہلے، پھر آیا۔ جدو پھر آیا نا سپاہی بادشاہ ریان ابن ولید دے کول، تے بادشاہ نے ایک جملہ بولیا، انہیں کیا ہون تے ساری گل واضح ہو گئی نا، ہون کی کر؟ اللہ قرآن فرماتا ہے وَقَالَ الْمَلِكُ ائْتُونِي بِهِ أَسْتَخْلِصْهُ لِنَفْسِي۔ بادشاہ بولے کیا اندھا ہے، جا چلا جا جیل وچ جا تے جا کے یوسف نو بلا کے لیا، یوسف نو میں اپنے واسطے چون لینا، یوسف نو میں اپنے واسطے چون لینا۔ جا جا کے جناب یوسف علیہ السلام نو لے کیا، جدو جناب یوسف علیہ السلام جیل وچوں نکلے، مفسرین کہتے ہیں 12 سالہ تو بعد جدو اللہ دے نبی جناب یوسف علیہ السلام جیل وچوں باہر آئے تے پورے مصر دے اندر انج خوشی دنیا کی تھی، انج لگدا سی جویں اج کوئی عید دا دہاڑا ہے۔
انج لگا جویں عید دا دن جدوں جناب یوسف علیہ السلام اے بادشاہ دے دربار وچ آئے نے اللہ کریم فرماندا ہے فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین بادشاہ نے جدو گل کی انہوں نے کہا کہ آج دے دن جناب تسی آ گئے ہو تے تسی ہن میرے کول ہی رہو تسی ہن بولو تو صحیح او میری شعر سننے والی قوم تھوڑا جا قرآن سن کے بھی سبحان اللہ آکھو ذرا فرمایا تسی میرے کول ہی رہو اچھا مفسرین کرام نے ایک بڑی مزے دی بات تفسیر قرطبی چ امام قرطبی رحمت اللہ علیہ نے لکھیا جلد 5 صفحہ نمبر 225 تے اوتے آپ لکھ دے نے فرماندے نے جدوں جناب یوسف علیہ السلام بادشاہ دے دربار وچ آئے نا تے بادشاہ بڑا پڑھیا لکھیا سی اور بادشاہ نو 70 زباناں ہوندیاں سی کنیاں زباناں 70 زباناں بادشاہ جاندا سی اونے ایک اجنبی زبان وچ گفتگو کی تھی یوسف علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام نے جڑی زبان وچ اس گل کیتی نا آپ نے اسی زبان وچ ہی بادشاہ نو جواب دیتا اسی زبان وچ جواب دیتا بادشاہ بڑا حیران ہویا انہیں دوسری زبان وچ گل کی تھی آپ نے دوسری زبان وچ انہوں جواب دیتا بادشاہ نے پھر تیسری زبان وچ گفتگو کی تھی آپ نے تیسری زبان وچ گفتگو کی تھی حتیٰ کہ بادشاہ 70 دیاں 70 بولیاں بول گیا اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام نے او دا 70 بولیاں میں جواب دیتا 70 بولیاں بول کے جدو بادشاہ دی ہو گئی نا بس اللہ دے نبی نے اپنے باپ سیدنا یعقوب نبی دی گل کر چھڑی باپ دی زبان چ اللہ دے نبی نے گفتگو فرمائی عبرانی زبان چ بولے بادشاہ حیران ہو گیا آکھن لگا یوسف اے کیڑی بولی ہے آپ مسکرا پہ فرمایا بادشاہ سن میں رب دا نبی ہاں جتھے بندیاں دا علم مک جاندا ہے نبی دے علم دی ابتدا شروع دیا ہوتا یار اے تینے حسین کائنات نبی یوسف علیہ السلام نو جے رب اینا علم دیتا تے سوچ جڑا معراج دی راتی تیرے میرے آقا دا مقتدی بن کے کھلوتا ہے جے اونوں اللہ نے اینا علم عطا کیتا تے امام نو رب نے کنا کوئی علم عطا فرمایا ہوئے گا حضرت سیدنا یوسف علیہ السلام جدو بادشاہ دے جا کے سامنے کھڑے ہوئے 70 بولیاں بھی جدو آپ نے بادشاہ نو جواب دیتا آخر دے اندر یوسف علیہ السلام نے عبرانی زبان بھی جدو گل کی تھی بادشاہ بول کے آکھن لگا اے یوسف اے کیڑی زبان ہے آپ نے فرمایا اے میرے باپ میرے دادا میرے پردادا دی زبان ہوئی ہے حضرات گرامی جدو آپ نے اتنی گل کی تھی بادشاہ کہنے لگا اے یوسف ایک واری میں تھوڑی زبان وچوں خود سننا چاہنا وا اے دسو میں جڑا خواب ویکھیا سی جڑا خواب میں ویکھیا ہے کچھ حصہ میں انہاں نو دسیا ہے تے کچھ حصہ ہجے مینوں پتہ ہے تسی اینی گل دسی ہے ہن ذرا تفصیل نال دسو میں کی ویکھیا ہے اے دسو میں کچھ حصہ انہاں نو دسیا ہے تے پوری خواب میں نو دسو میں کی ویکھیا ہے کمال ہوگی خواب بادشاہ ویکھیا دسن جناب یوسف نکر ماڑی ہے بھی سو گوڑیا تو ہاتھ لا کے سونے آنکھو سبحان اللہ ایک باری جناب جیڑا خواب میں ویکھیا وہ دسو حضرت یوسف علیہ السلام نے فرمایا سن بادشاہ تو ویکھیا کہ دریائے نیل چل دا پیا پانی دے وچوں 7 صحت مند گاواں نکلیاں چنگیاں موٹیاں تازیاں اچانک پانی سک گیا خشک ہو گیا تے پھر اس چکڑ دے وچوں 7 پتلیاں پتلیاں گاواں نکلیاں تے اونا نکل دیاں سار صحت مند گاواں نو کھانا شروع کیتا ہے تے تو اجے ویکھ کے ڈردا ہی سا پیا کہ یہ کی ہونڈے ہے اچانک تیری نظر پئی تو ویکھیا 7 صحت مند سٹے نے تے 7 خشک سٹے نے خشک سٹیاں نے انج کر کے انہاں دے آلے دوالے وال پانا شروع کیتا ہے تے صحت مند سٹیاں نو خشک سٹیاں نے مروڑ کے سٹ دیتا ہے تے تو ویکھ کے ڈر گیا آکھن لگا میں صدقے جاواں اللہ نے کیسا علم یوسف تے نو عطا فرما چھڑے اچھا بول کے کیا آندہ یوسف
یہ مینوں انہاں بھی دسیا بھئی انج کر کے کر انج کاشتکاری کر تے انج کر تے انج کر مینوں یہ دس یہ 7 سال تے ہونے نے خوشحالی دے 7 سال آنے نے قحط سالی دے انہاں دے وچ ہن نپٹیا کیویں جا سکتا ہے ذرا 10 منٹ یوسف علیہ السلام نے فرمایا بادشاہ سن 7 سالاں وچ جنہاں چ بارش ہونی ہے نا انہاں دناں وچ انہاں سالاں وچ تسی کاشتکاری کرو اگر تو بادشاہ کسے چکڑ تے بھی دانے سٹے گا نا اللہ اوتھوں بھی تینوں رزق دے گا اگر تو چکڑ تے بھی دانے سٹ دیتے اللہ اوتھوں بھی تینوں رزق عطا کرے گا فرمایا کاشتکاری کرو او دانے جڑے نا گندم دے او وچوں کڈونا سٹیاں دے وچ رہن انہاں نوں سٹاک کری جاؤ 5واں حصہ سٹاک کری جو 7 سال تک سٹاک کر دے رہو پھر جدو ابتدا شروع ہوئے گی قید دی بادشاہ کہنے لگا یوسف کیویں پتہ لگے گا کہ قید دی ابتدا ہوئی ہے آپ نے فرمایا بادشاہ قید دی ابتدا تینوں پتہ ہے لگے گا رات دا ٹائم ہوئے گا اچانک تینوں بھوک لگے گی تینوں بھی بھوک لگے گی اور ہر بندے نوں بھوک لگے گی اور ایک بندہ 2 بندے دا کھانا کھا جائے گا اس رات ویکھ کے آندا یوسف یہ سارا کچھ تو دس دیتا ہے کہ انج محکمے بناؤ انج کرو انج خزانے بھرو انج کرو یہ سارا کچھ کرے گا کون جڑا جواب اللہ دے نبی نے دیتا اللہ نے اس نے بھی قرآن وچ نقل فرمایا سارے محبت نہ بولیے ذرا کوئی سبحان اللہ اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام نے جدوں بادشاہ دا اتنا جملہ سنیا ہے آپ نے فرمایا بادشاہ سن قال اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم فرمایا بادشاہ اجعلنی علی خزائن الارض فرمایا انج کر خزانیاں دا مالک منو بنا دے اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم فرمایا منو وزیر خزانہ بنا دے سارے خزانے میرے کنٹرول اس کر دے فرمایا انی حفیظ علیم ایدی وجہ ہے میں نگے بانویاں میں علم بھی رکھنا جدو جناب یوسف علیہ السلام نے اتنا جملہ بولیا ہے اے بادشاہ اپنے تخت دے اٹھ کے کھڑا ہو گیا اٹھ کے کہنے لگا یوسف تو تیانا پیا تینوں وزیر خزانہ بنا دیو اے سونیا میں تے اپنے سر دا تاج لا کے تیرے سر تے سجان واسطے تیار حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ اس روایت نو نقل فرماندے نے تفسیر قرطبی چ امام قرطبی نے لکھیا ہے فرماندے نے عبداللہ ابن عباس نے فرمایا فرماندے نے جدو بادشاہ نے جناب یوسف علیہ السلام دی تاج پوشی کیتی ہے اس ٹائم کیفیت سی بادشاہ نے سونے دا تخت بنوایا او دے اتے ہیرے تے موتی جڑ دیتے تے حضرت یوسف علیہ السلام نو عالی شان قسم دا لباس پوا کے تے جدوں لیا کے تخت تے بٹھایا ہے تے کہنے لگا یوسف آ تیری اے جگہ ہے جدوں یوسف علیہ السلام نے اتنا اے منظر ویکھیا ہے تے یوسف علیہ السلام دیاں اکھاں وچ آنسو نکل آئے نگاہ آسمان وال اٹھا کے کہندے نے واہ مالکا تیری قدرت تو صدقے جاواں کدی بھراواں کولوں چپیڑا پوانا ہے کدی حبشی کولوں مار پوانا ہے کدی کھوہ وچ سٹوانا ہے کدی محلہ وچ لے کے جانا ہے کدی جیل وچ سٹوانا ہے واہ مالکا تیری قدرت تو صدقے جاواں اے یا اللہ آج تے کمال ہی ہو گیا ہے آج تے مینوں مصر دا بادشاہ بھی بنا چھڑیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اچھا آبا صاحب امام قرطبی فرماندے نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے جدوں حضرت یوسف علیہ السلام بیٹھے نا تخت دے ہوتے تے آپ دا رنگ انج سی جی میں برف چمک دی ہے نا جی میں برف چمک دی انج آپ دا رنگ سی برف دی طرح سفید تے جیڑا یوسف علیہ السلام دے چہرے دے سامنے انج کھڑا ہوندا سی نا انہوں یوسف نبی دے چہرے وچوں اپنا چہرہ نظر آن لگ پیندا ایڈا سونا چہرہ حضرت یوسف علیہ السلام دا بادشاہ نے آکھیا ساڈا عزیز مصر جڑا پہلا سی
میں انہوں معزول کیتا کتفیر نو زلیخا دے کر والا ادھے تو محل کھولو انہوں باہر کٹ دے کچھ عرصے تو بعد عزیز مصر مر گیا فوت ہو گیا زلیخا نے جڑا دا مکان ہے سی نا زلیخا دی کی کیفیت ہو گئی اپنے گھر وچ رہندی جڑا کوئی آ کے حضرت یوسف دی گل سناندا ہے نا کوئی بھی گل بی بی زلیخا نو سناندا ہے بی بی زلیخا تین یوسف دی گل سنائیے سناؤ جڑا کوئی یوسف نبی دی گل سناندا ہے بی بی انہوں پیسے دیندی مال سونا چاندی جواہرات جو کچھ ایسی نا سب کچھ حسین کائنات دے نام تو لٹا دیتا حتیٰ کہ اپنا گھر تک لٹا دیتا تو کیتا کی مفسرین کرام فرما دینے خصوصاً ایک نام میں لینا چاہنا ضرور لینا چاہنا کتاب دا نام ہے قصص المحسنین لکھن والے دوسرے بیلی انہاں دا عالم ہے نام ہے مولوی عبدالستار صاحب انہاں نے لکھیا کہندے نے کیفیت ہو گئی کہ اپنا مکان بھی بیچ دیتا تے شہروں باہر ایک سڑک دے کنارے دے اتے جا کے زلیخا نے کلی پا لے اس ٹائم زلیخا دی کیفیت ایسی اکھاں دا نور چلا گیا حسن ختم بڑا پا گیا زلیخا تے حضرت سیدنا یوسف علی نبینا علیہ السلام آپ اپنا قافلہ لے کے نہ کدی کدی اس رستے تو گزر دے جتھے بی بی زلیخا نے چونپڑی پائی ہوندی تے چونکہ خلق کثیر ہوندی سی دنیا بہت زیادہ ہوندی سی اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام آپ روزانہ اتھو گزر دینے روزانہ آپ دا گزر ہوندہ ہے یوسف علیہ السلام دا روزانہ اپنے بوت دے اگے انج سر رکھ دی زلیخا تو کی کہن دی ہے اے میرے خدا میں نو یوسف ملا دے اے میرے خدا میں نو یوسف ملا دے روزانہ بوت دے اگے سر سٹ دیں دی تے پکار دی کافی عرصہ بیت گیا بوت اگے سر رکھ کے بوت نو آوازاں دیں دیا بات سننے والی یہ توجہ رکھنا درہ ایک باری سبحان اللہ پیار دے نال درہ کو اے ہن دو چار واقعات نے درہ توجہ فرمانا محبت نہ بولیے درہ ایک باری سبحان اللہ بوت دے سامنے سر جھکا کے آندھی اے میرے خدا منو یوسف ملا دے یوسف ملا دے یوسف ملا دے روزانہ بوت اگے سر سٹ کے انجی عرض کر دیئے عرض کر دیاں ایک رات ایسا ہویا بوت دے اگے سر جھکایا ہے کہ بوت نو آوازاں پئی دیں دیئے اے میرے خدا منو یوسف ملا دے اے یوسف نال ملاقات کرا دے اے یوسف میرے دروازے اگوں گزر دے پر یوسف کدی میری ساری نہیں لئی کدی میرا پوچھیا ہی نہیں اے میرے خدا منو یوسف ملا دے اتنا جملہ بار بار بت نو کہیں دیئے اچانک دل وچوں آواز آئی نہیں زلیخا اے جے تینو اے ملا سکدا یوسف نال تے اودوں ہی ملا چھڑ دا جدوں یوسف تیرے گھر وچ سی انہیں کی ملانا ہے انج کر آج چوک کے انہوں بار سٹ آج تو دے سامنے سر رکھ جی دے سامنے یوسف بھی سر جھکا لائیں گا او دے سامنے سر جھکا جی دے سامنے یوسف سر جھکان دے سن تے بی بی زلیخا نے بت نو چوک کے بار سٹیا تے سر جھکایا سجدے دے اندر تے کہیں دی اے مالکہ مینوں نہیں پتا تو کون ہے اے میں نہیں جان دی تو کٹیاں کو شانہ والے بس مالکہ میں سر تاں پہ جھکانی ہاں کیونکہ میں بھی کیا سی میرا یوسف بھی انج سر سجدے وچ رکھ کے تیرے نال گلاں کردا سی اے مالکہ میں تیری بندی عرض کرنی ہاں یا اللہ مینوں یوسف ملا دے اے یوسف ملا دے اے یوسف ملا دے سیدنا یوسف علیہ السلام دے بارے جدو بی بی زلیخا نے دعا کیتی ہے رات دا ٹائم ہے حسین کائنات نبی سیدنا یوسف علیہ السلام اپنے گھر بھی تشریف فرمانے جناب جبریل آگئے آکے کہنے سونے اللہ پہ فرماندہ ہے جس رستے تو تسی روزانہ گزر دیو اس رستے دے اتے ایک مائی کلی پا کے بیٹھی ہے آج او دے کول جا کے او دے نال ملاقات کرنی دے آج جا کے او دے نال ملاقات کرنی ہے حسین کائنات یوسف علیہ السلام جدو صبح دن چڑھیا ہے سواری تے بیٹھے نے آپ دے نال ہور بھی سواریاں کافی نے آپ دے نال خادم نال فوجی نال نے جدو دستہ لے کے جناب یوسف علیہ السلام چلے تے زلیخا نے جدو کھوڑیاں دے
چلنے دی آواز سنی ہے آ کے رستے تے کھڑی ہو گئی ہے تے پکار کے کی کہنی ہے ہولی ہولی آواز دے کے آندی یوسف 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 اللہ دے نبی سواریاں دے نال نال چل دے پیسن سواری تے بہ کے چل دے پیسن چونکہ شور بڑا سی سواریاں دے قدمہ دا اللہ دے نبی گزر دے پیسن اللہ تعالیٰ نے حضرت بی بی زلیخا دی او تھوڑی جی آواز ہوا دے ذریعے یوسف نبی دے کنہ تک پہنچائی جہاں یوسف علیہ السلام نے کنہ وچ آئی زلیخا دی آواز پہنچی ہے اللہ دے نبی نے جلدی دے نال سواری نو روکیا فرمایا مینوں آواز کنے دیتی ہے آواز دین والا کون ہے اے غلامہ سجے کھبے ویکھیا ہے تے ویکھ دے کی نے سڑک دے کنارے دے اوتے ایک جھونپڑی پئی ہے جھونپڑی دے دروازے اوتے ایک بڈھی جی مائی کھلوتی ہوئی ہے حسین کائنات نبی چل دیاں جدوں سمائی دے کول گئے نے جا کے انج نگاہ اٹھا کے ویکھیا ہے کہ آپ نے ویکھ کے فرمایا اے کوٹھڑی دے سامنے کھڑی ہون والی ہے کدھرے تو زلیخا تے نہیں ہائے زلیخا تے نہیں بول کے اندھی تسی یوسف تے نہیں فرمایا ہاں میں یوسف ہاں قصص المحسنین دے اندر مولوی عبدالستار صاحب غیر مقلدین نے مولوی صاحب انہوں نے لکھیا فرماندے نے حضرت سیدنا یوسف علیہ السلام آپ نے فرمایا کوئی تمنا ہے اسے دس لے سبحان اللہ تواڈی بھی کوئی ہے تو تسی بھی دس لو اب میری تمنا ہے آج جڑے آ رہے ہیں نا تواڈے کول اے خالی نہ جان سبحان اللہ ہن وٹھی ہوگی تواڈی آواز پیار نہ بولو ذرا ایک باری پھر محبت نہ بولو ذرا ایک باری سبحان اللہ اے خالی نہ ٹر جان انہاں نوں کچھ دیا کرو اب میرے لو جاؤ تو دوروں لنگ جاندے نے تو انج کر کے گزر جاندے نے نیڑے نہیں آندے میرے ایک باری محبت نہ بولیے ذرا سبحان اللہ حضرت یوسف علیہ السلام نے فرمایا بی بی دس تیری کوئی خواہش تیری کوئی تمنا تیری کوئی آرزو ہے تے دس لے آندھی ہے جناب جو میں منگاں گی دیو گے نہیں بولے سارے ایک باری ہاتھ چوک کے بولو ذرا سبحان اللہ پھر محبت نہ رکھو ذرا ایک باری سبحان اللہ آندھی ہے جناب جو میں منگاں گی دیو گے فرمایا منگنا تیرا کم ہے عطا میں کرانگا آندھی ہے جناب پہلی گل لے وے پہلی باری جدوں میں تھانوں ویکھیا سی ادوں میں جوان سا پہلی تمنا ہے وے مینوں اوہی جوانی ملنی چاہیے ہے او جوانی مینوں ملنی چاہیے ہے یوسف علیہ السلام نے فرمایا دوسری تمنا آندھی جناب دوسری تمنا ہے وے جدوں تھانوں ویکھیا سی ادوں میری اکھاں دا نور ہے سی ہن میں نبی نہیں ہو چکی ہاں ہن مینوں اکھاں بھی چاہیے نے اللہ دے نبی نے فرمایا اور کوئی تمنا آندھی ہے جناب پہلا اے پوریاں کرو تیسری بھی دساں گی فرمایا دس تے صحیح آنکھیں لگی جناب پہلے اے دو تمنا پوریاں فرماؤ اللہ دے نبی نے دعا کی تھی ہے او جوانی بھی لوٹ آئی ہے اکھاں دی بینائی بھی لوٹ آئی ہے جدو جوانی بھی آ گئی اکھاں دی بینائی بھی واپس آ گئی حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا ہون دس تیسری تمنا کی ہے ہاتھ جوڑ کے آندھی ہے اللہ دے نبی ہون تیسری تمنا ہے وے کہ میرے نہ نکاح بھی فرما لو جدو اتنا جملہ بی بی زلیخا نے بولے ہے حسین کائنات نبی نے اپنی نگاہ نو زمین وال جھکایا ہے ادھر اللہ دے نبی نے زمین وال اپنی نگاہ نو جھکایا اس سے ٹائم جناب جبریل آ گئے آ کے فرمان لگے سونے اللہ پیا فرمان ہے دو اساں من لیاں نے ایک تسی من لو سونے دو اساں من لیاں نے ایک تسی من لو مولوی عبدالستار غیر مقلد انہیں جڑا شعر لکھیا وہ کمال والا ہے قصص المحسنین اندر کی لکھدا ہے ابن عباس کہا جد یوسف سنے کہندہ حضرت ابن عباس فرماندے نے جدو یوسف علیہ السلام نے سنیا نہ کی اپنے رب دا حکم سنیا حکم غفاروں ابن عباس کہا
جد یوسف سنیا حکم غفاروں مومن دامن پاک زلیخا ترک نہ کرو پیاروں اے اللہ دے نبی اے مومن جے تے پاک دامنہ جے ہائے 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 اے پاک دامنہ جے جناب انہوں اپنے پیار تو ہن ترک نہ کرو سن کر حکم ربانہ یوسف نال محبت پڑیا راضی ہو کر ساتھ زلیخا عقد شتابی پڑیا اے مولوی عبدالستار صاحب غیر مقلدی انہاں لکھیا تے جے کسی نے کوئی پریشانی ہوئے نا اس گلتے کہ یوسف علیہ السلام دا نکاح ہویا سی کہ نہیں میں تقریباً 70 کتاباں دے حوالے میں پیش کر سکنا حضرت یوسف علیہ السلام اور جناب حضرت یوسف علیہ السلام اور جناب زلیخا دا نکاح ہویا اور بی بی زلیخا دے بطن وچوں اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام نے 2 بیٹے عطا فرمائے 2 بیٹے آپ نے اللہ تعالیٰ نے عطا فرمائے لو جی نکاح ہو گیا کچھ وقت گزریا اللہ دے نبی نے نا ایک دن رات نو عرض کی تھی آخری بات ختم رات نو عرض کر دینے یا اللہ میرا دل کردہ ہے کہ منو کو چنگا جا وزیر لب جائے منو کو چنگا جا دعا کرو سانو کو بادشاہ بھی چنگا لب جائے اچھا کہی ہے جب ٹھیک ہے رو انجی لاہور تے ہو گیا جی نا حکم شروع اشراب دیا 2 کو بوتل رکھ سکتے ہو لاہور ایئرپورٹ دے ہوتے باقاعدہ چل رہے ہیں اے ریاست مدینہ بن رہی ہے الہی قوم کو چشم بصیرت دے خدایا رحم کر ان پر ان کو نور ہدایت دے اور دیو ووٹ تبدیلی آوے آگئی جا تبدیلی ان سامبو اس تبدیلی دعا کرو سانو اللہ کو بادشاہ بھی چنگا عطا کرے تے بادشاہ نو وزیر بھی اللہ چنگے عطا فرمائے اوہ آمین تے آخر دیو کہ انجی رحم دا پروگرام جے اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام نے عرض کی تھی پروردگار عالم یا اللہ میں تیرا نبی تیری بارگاہ وچ التجا کرنا یا اللہ منو کو چنگا جا وزیر عطا فرما دے اللہ کریم نے فرمایا پیارے یوسف جدوں صبح دن چڑھے صبح دے ٹائم اٹھ کے شہروں باہر نکلے آجے جدوں شہر تو باہر نکلو گے سامنے جڑا بندہ پہلے تھانو ملے گا اوہی تھوڑا وزیر بن جائے گا شہر تو باہر نکلو گے جڑا بندہ تھانو ملے گا اوہی تھوڑا وزیر ہوئے گا اللہ دے نبی جدوں صبح اٹھے نے آپ سواری تے بیٹھے نے تے مصر شہر تو باہر نکلے نے جہاں سامنے نظر پئیے تے بیخ کے حیران ہو گئے ایک سکا دیا بندہ دبلا پتلا انسان سامنے ٹرے آیا ہوندہ ہے کپڑے بھی پھٹے پرانے نے شرط کپڑا بھی پرانا جیا بنے ہویا ہے اللہ دے نبی بیخ کے اندر نے یا اللہ میں تے وزیر منگیا سی یا اللہ ایک ہی ٹرے آیا ہوندیا ہے اسے ٹائم جناب جبریل آگئے آکے آکھن لگے جناب اس لو تساں پچھاتا نہیں اے ہے امر الہی اے او بچہ اے بچ پنگوڑے دیتی جس گواہی یوسف تساں اس بچے نو نہیں پہچانے اے اوہی بچہ ہے جدو تواڈے تے زلیخا نے الزام لایا سی پنگوڑے جیسے بچے نے تواڈی پاک دامنی دی گواہی دیتی ساری اللہ فرماندا یوسف اے ہی تواڈا وزیر ہے گرامی قدر حضرات حضرت سیدنا یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ دا ذکر پاک انشاءاللہ آئندہ جمعہ دے اندر اختتام کر دیتا جائے گا اونج تے تقریباً 20 جمعے بھی لا لو تو نہیں مکدا لیکن اختصاراً کر کے اللہ میری تواڈی حاضری قبول